مولا علی مشکل کشا اللہ وجہ الکریم آپ سرکار فرماندے نے جدوں مولا علی مشکل کشا دے مقابلے وچ خارجی آئے نا تے انہاں اپنے نیزیاں تے قرآن چاہ کے لیندا تے مولا علی مشکل کشا دے مقابلے چاہ کے تے انہاں آکھیا اے ویکھو علی ساڈے کول قرآن ہے اندے کول فیصلہ کرا لینیا تے مولا علی مشکل کشا فرماندے نے فرمایا ھذا قرآن ثابت وانا قرآن ناطق فرمایا جڑا اے قرآن ہے تھوڑے کول جڑا قرآن ہے اے قرآن چپ قرآن ہے علی رب دا بولدا قرآن ہے چپ قرآن پڑھ کے کئی بندے گمراہ ہو جاندے نے پر جندا تعلق رب دے بولدے قرآن نال ہووے اوہی صراط مستقیم تے جاندا ہے اللہ اعلان فرمایا نا دعا منگو اپنے واسطے اہدنا الصراط المستقیم یا اللہ سن صراط مستقیم الہدایت عطا فرما دعا منگ دے ہو کہ نہیں کوئی رب کولو سیدھے راہ دی دعا منگنی چاہیے کہ نہیں اچھا اوتے شیطان بیٹھا ہے شیطان رب نال وعدہ کیتا ہے بابے آدم علیہ السلام نے جدوں سجدہ نہ کیتا اودوں اس رب نال وعدہ کیتا قسم کھا کے قال فبعزتک لاغوینہم اجمعین آندا ہے رب تیری عزت دی قسم ہے لاقعدن لہم صراطک المستقیم جڑا سیدھا راہ ہے نا ایندے تے میں ہن قیامت تائیں بیٹھ جانا ہے تے میں تیرے امتیاں نوں ہٹانا ہے اس رب نال چیلنج کیتا ہے جس صراط مستقیم دی اسی دے راتی دعا کرنے نا یا اللہ سن سیدھا راہ بکھا سن سیدھا راہ بکھا سن ہدایت عطا فرما اس سے صراط مستقیم دے اندر شیطان بیٹھا ہے جڑا بندیاں نوں گمراہ کردا ہے انہاں بندیاں نوں جڑے رب کولوں دعا مانگ کے تے صراط مستقیم دی ہدایت منگدے نے ہن اگوں شیطان بھی بیٹھا ہے وہ صراط مستقیم والے پاسے جان نہیں دیندا اگاں رب تریجی تھاں تے موڑ اعلان فرماندا ہے اللہ فرماندا ہے ان عبادی لیس لک علیہم سلطان اللہ شیطان نال گل کیتی جڑے میرے بندے ہوئے نا انہاں دے تے تیرا واس نہیں چل سکدا ان عبادی بے شک میرے بندے لیس لک نہیں ہے تیرے لیے علیہم سلطان ان پر کوئی دلیل یعنی رب نے دسیا تو مسلمان دعا تے کردے صراط مستقیم دی ہن شیطان بیٹھا ہے اس سیدھے راہ دے اوتے او بندیاں کدی ادھے چھکدا ہے کدی ادھے چھکدا ہے رب او تو موڑ اعلان کیتا رب شیطان نال گل کیتی اللہ فرماندا ہے جڑے میرے بندے ہوئے نا تو انہاں باویں سجے چھکدا رہے ہو تے باویں کھبے چھکدا رہے ہو او تیری گل نہیں مندے ان عبادی لیس لک علیہم سلطان میرے بندے ہمیشہ سیدھے راہ تے رہن گے کہ انہاں کیویں سیدھے راہ تے رہنا ہے ہن کئی بندے کثیرا میادی بھی کثیرا جڑے قرآن پڑھ کے گمراہ ہو جاندے نے کئی نے ہدایت پا جاندے نے ہن رب اس راہ دے اوتے نا صراط مستقیم تے مولا علی ورگے بندے پائے ہن رب اس راہ تے بندے بھا کے دسیا ہے ان عبادی لیس لک علیہم سلطان وہ جڑے میرے بندے ہوئے نا انہاں تے تیرا بس نہیں چلنا ایندا مطلب ہے جڑا نرا قرآن کر دے نا بس آپے قرآن پڑھ لواں گے سن قرآن دیاں ساریاں سمجھانے ایندا مطلب ہے سمجھاؤنا نو نہیں رب دسے وہ میرے بندیاں تے تیرا وس نہیں چلدا ہن جنہاں دا تعلق ہویا رب دے بندیاں نال جندا تعلق ہویا علی ورگے بول دے قرآن نال اے سمجھا جے اون دا تعلق کی قرآن نال اے اسے بندے دا تعلق کی مولا جس صراط مستقیم دیاں سی ہدایتاں منگنے اس صراط مستقیم تے شیطان بیٹھا ہے لیکن انسان بچان واسطے رب النراواں تے پارے لائے نے اپنے بندیاں دے او بندے نے مولا علی ورگے صدیق اکبر ورگے داتا علی اجمیری ورگے پیر مہر علی شاہ ورگے اللہ حضرت بریلوی ورگے مجدد میات حاضرہ شیخ خادم حسین رضوی ورگے بولو جے کسن شک ہوئے تو بھی شک نہ بولو ساڈے بابا جی ایس صدی دے مجدد نے اللہ دے ولی نے انہاں دی ولایت وچ کوئی شک نہیں قسم دا خدا میں منبر تے بیٹھا جتنی ایک اللہ تعالی میری علم دی بصیرت دتی ہے جتنا ایک میں گہری نظر نال مطالعہ کیتا ہے نا زید صاحب دون پتہ ہے ہر گل اسی جدوں پڑھ کے لیوی دی نا اخیر اسی آئے مکانے بابے ہوراں زندگی انج گزاری جویں اللہ دے ولی گزار دے ہن رب ہی اج بندے راہ دے بھائی رب انہاں بندیاں دا پارا لوایا ہے ہن شیطان میرے بندیاں نوں چھپیا بھی نا تے میرے جڑے خاص بندے نا او علی مال قرآن وال قرآن علی قرآن نال قرآن علی نال تے اسی علی نال علی اوتے جدے قرآن اسی علی نال تے علی قرآن نال تے قرآن آمینہ دے نال